لفظاں دی طاقت اج دی کہانی دا سرنامہ ہے۔ فیر دہرا دینا، لفظاں دی طاقت۔ اماں میری، امی دی ماں، جانے میری نانی نے جبرو نظام ویکھے ہوئے سن۔ میں نانی دیاں اکھاں ویکھدا رہندا۔ اوتھے گول موٹے شیشیاں دی عینک لگی ہوندی، اوہدے وچوں اماں دیاں اکھاں کتے بہت دور وکھالی دیندیاں۔ میں ہور نیجدا تاں اوہ دوویں اک ہو کے ڈونگھا کھوہ بن جاندیاں۔ میں اماں نوں عینک لاہن دا آکھدا، اوہ نہ مندی۔ میں اڑی کردا، اوہ تھوڑا غصے ہوندی۔ کالی، مینوں دسنا نہیں؟ نہیں اماں، دسے گا۔ میں بھنڈی پانی۔ اماں نے پل لئی عینک لاہنی تے میں اوہدیاں اکھاں وچ غور نال ویکھن دا جتن کرنا۔ کالی، میریاں اکھاں اگے ہنیرا ہو گیا، مینوں کجھ نہیں پیا دسدا۔ اوہنے عینک لاہ لینی تے بریک دھاریاں والی چادر سر تے سواری کر کے بکل مار لینی۔ اماں پتلی جیہی سی، رنگ پکا سی، پر وچوں لالی دی بھے وجدی سی۔ کالا نہیں تاں لاکھا ضرور آکھ سکدے ساں۔ نین نقش عمر وڈیری ہو کے وی نہ پھکے پئے سن تے نہ مٹے لگدے سن۔ ترکھے تے جگدے مگدے سن۔ دوواں کناں وچ چیلکاں ہوندیاں ساسو، وٹیاں وچ والے۔ کڑتا پاندی سی بریک مغزی والا، گلمے دی پھٹی سدھی، رنگ بہتا گیروا، بسکٹی جیہا آکھ لوو۔ لک چادر ہونی نیلی پاپلین دی، ٹینگ وال تے پیریں کنیاں والی جتی، بڑی بانکی جیہی۔ پباں تے اڈیاں اتے بوٹی کڈھیجی ہوئی۔ حقہ بڑا پیندی سی۔ کوئی ہندوستانناں سن حافظیانیاں، اوہناں ول جاندی تے اوہناں پان ضرور لا کے دینا تماکو والا۔ بڑے شوق نال کھاندی سی۔ کئی واری مینوں اودھر گھل دینا۔ امی میرے کول بیٹھی چلھانی چ حقہ گڑکاندی پئی ہوندی۔